لکھ زینب تے کلثوم رقیہ الما لکھوا کھس الما والا کاغذ قلم دا بادشاہ غازی مسافر علی فرشت بنا الما والے کاغذ قلم دا بادشاہ اپنے تو اصغر تائیں ہر شہید نا لکھائے الما والا دے مولا فرشت بن گئی سیادہ دے نہیں فرشت شروع ہی ہن تھی ہونی آدھے مولا کیا لکھنے سیادہ دے لکھ زینب تے کلثوم رقیہ تے نالے لکھ چنا لیلا دا لکھ فاطمہ کبریٰ معصوم سکینہ نا نہیں لکھنا لکھنا سورا لکھ فاطمہ کبریٰ معصوم سکینہ نا نہیں لکھ صدقے کبریٰ معصوم سکینہ نا نہیں لکھنا چوتھی سطر سنے فضا نام ضرور لکھے اے ہائی برکا آن دماغ خیر بھائی میں ہو سکتا ہے زیادہ پڑھ گئی ہوں ادھا بند بھی یہ پڑھ دا بابا یہ گال میں اچھیں کی دیئے کہ تیاری تاں چار نہیں کم از کم لگ دن سا کو پڑھ دیتے مک دی وقت ہی نہیں یہ یوکھی تیاری ہے حسین غریب دی جڑا میں ادھا بند ہون پڑھ لگا مطا سمجھو علما والا ڈا محرم ٹو رہے ہوں ویلے مر گیا ہی جڑا زینب سر تے برکہ پاتا اے جڑی تیاری ہے اے علما والے دا امتحان تے وفا دیکھنی ہے ادب دیکھنے علما والے دا جڑا آکھا زینب لکھ بسم اللہ ایک فضا نام وہ ضرور لکھیں اے ہائی برکہ آم بند پڑھ لگا میرا حق پڑھ دے میں یہ بند پڑھ کے مجلے چھوڑنے ہوں میں تیری حالت دیکھ سا وقت گا پڑھن دا فیصلہ کرے سا دے لکھ زینب بنت علی بابا زینب دا نام ہے پاک دے پیچ کھول کے گل چاہ گئے کاغذ کلم دوات ڈائے پہے ہاتھ حسین دے قدمہ تیوانج لگے علما والا ہاتھ بان کے آدھے تو کاتب لو محفوظ دہیں تے تیڑے ہاتھ دے ویچ تقدیر غازی آدھے میں کزین اب لکھنا نہیں آدھے آپ چکر کر تحریر تحریر صدقے صدقے میں کزین اب لکھنا بابا انہوں آوین نہ کریں دا اچھائی میں ایک باندھ پڑھ کے ممبر اپنے پھر آدھے حوالے کرن لگا فرشت بن گئی سیادہ دے علما والا میرے نیڑے آو علما والا قریب آئے سیادہ دے وانج ایک دفعہ اعلان کر رہا آکھ اہلِ مدینہ لازے دا مہمان پیادہ وے ایک دفعہ میرے نانے محمد ہی کبرتے ہو او جڑے وین کر کے روندے پیو مدینہ علی کٹھے تائن حسین اٹھے
आदे वादा पिया करे ना एक गलो सैंद याद रखे आदे न केड़ी रो रो के आदे मैं वल ना वल सा शहर तुहारे ते जे आदे ओ कसम चवावो समेन फिरा लेख दे दे जो दिल आखे लिख देना ओ मैं कु समझ मुजावर कबार नबी दा या मिलना तू हुसैन चलाओ सैयदा दे मेरी बेन उजड़ी पये पैरा दी हे कला दा बहर ना सैयदा दे मलाइका तू परदे اللہ قوم ظالمین وصلاة من زیرہ